ہنجو بھر کے پورا تارا کیتا اے۔ ہنجو بھر کے پورا تارا کیتا اے، گلا کر کے بورا بھارا کیتا اے۔ ہنجو بھر کے پورا تارا کیتا اے، گلا کر کے بورا بھارا کیتا اے۔ تے سوہنے لوکی جھوٹا رونا روندے نیں۔ سوہنے لوکی جھوٹا رونا روندے نیں، تیری اکھ نے اج نتارا کیتا اے۔ سوہنے لوکی جھوٹا رونا روندے نیں، تیری اکھ نے اج نتارا کیتا اے۔ تے سپاں نال گزارا ایڈا اوکھا نہیں۔ سپاں نال گزارا ایڈا اوکھا نہیں، میں تے بندیاں نال گزارا کیتا اے۔ بڑی نوازش، بہت نوازش، بہت نوازش، نوازش۔ کہ سپاں نال گزارا ایڈا اوکھا نہیں، میں تے بندیاں نال گزارا کیتا اے۔ تے میرا ناں نہیں تاج محل دیاں راجاں وچ۔ میرا ناں نہیں تاج محل دیاں راجاں وچ، میں وی اپنا کم تے سارا کیتا اے۔ میرا ناں نہیں تاج محل دیاں راجاں وچ، میں وی اپنا کم تے سارا کیتا اے۔ تے سفنے ورگا سفنے دے وچ آیا سی۔ سفنے ورگا سفنے دے وچ آیا سی، اکھاں بھر کے خوب نظارہ کیتا اے۔ سفنے ورگا سفنے دے وچ آیا سی، اکھاں بھر کے خوب نظارہ کیتا اے۔ سپاں نال گزارا ایڈا اوکھا نہیں، میں تے بندیاں نال گزارا کیتا اے۔ اک ذرا تھوڑی جیہی مختلف طرز دی غزل، توجہ چاہواں گا۔ ساڈے پورے سال دے دانیاں تے توں اکھاں گڈیاں ہوئیاں نیں۔ ساڈے پورے سال دے دانیاں تے توں اکھاں گڈیاں ہوئیاں نیں۔ ساڈے حال تے رحم کریں بدلا، اساں کنکاں وڈھیاں ہوئیاں نیں۔ ساڈے پورے سال دے دانیاں تے توں اکھاں گڈیاں ہوئیاں نیں۔ ساڈے حال تے رحم کریں بدلا، اساں کنکاں وڈھیاں ہوئیاں نیں۔ ساڈے ساوے خواب اجاڑے نیں، تساں سور کمادیں واڑے نیں۔ ساڈے ساوے خواب اجاڑے نیں، تساں سور کمادیں واڑے نیں۔ انج پھرن پنیری وچ بھیڈاں، جیویں فوجاں چھڈیاں ہوئیاں نیں۔ ساڈے ساوے خواب اجاڑے نیں، تساں سور کمادیں واڑے نیں۔ انج پھرن پنیری وچ بھیڈاں، جیویں فوجاں چھڈیاں ہوئیاں نیں۔ سانوں جرأت نہیں لب کھولن دی، تساں قیمت رکھی بولن دی۔ سانوں جرأت نہیں لب کھولن دی، تساں قیمت رکھی بولن دی۔ جیہڑے تیر کماناں کھچے نیں، اوہناں جیبھاں کڈھیاں ہوئیاں نیں۔ سانوں جرأت نہیں لب کھولن دی، تساں قیمت رکھی بولن دی۔ جیہڑے تیر کماناں کھچے نیں، اوہناں جیبھاں کڈھیاں ہوئیاں نیں۔ اِل کوے ماس اڈاؤندے نیں، ساڈی اکھاں کرگس کھاؤندے نیں۔ اِل کوے ماس اڈاؤندے نیں، ساڈی اکھاں کرگس کھاؤندے نیں۔ کتیاں دیاں لگیاں نیں موجاں، وکھ پنجروں ہڈیاں ہوئیاں نیں۔ وکھ پنجروں ہڈیاں ہوئیاں نیں۔ تے جیہڑے ویہڑے وچ دھریکاں نیں، اوتھے امب دے بوٹے گھٹ پھلدے۔ جیہڑے ویہڑے وچ دھریکاں نیں، اوتھے امب دے بوٹے گھٹ پھلدے۔ ساڈے پتر ٹھگنے رہ گئے نیں، ساڈی دھیاں وڈیاں ہوئیاں نیں۔ جیہڑے ویہڑے وچ دھریکاں نیں، اوتھے امب دے بوٹے گھٹ پھلدے۔ ساڈے پتر ٹھگنے رہ گئے نیں، ساڈی دھیاں وڈیاں ہوئیاں نیں۔ اسی دھن دے پکے سچے ساں، اسی ننگے پیریں نچے ساں۔ اسی دھن دے پکے سچے ساں، اسی ننگے پیریں نچے ساں۔ ساڈے پنجے لہو لہان ہوئے، ساڈی پھٹڑ اڈیاں ہوئیاں نیں۔ ساڈے حال تے رحم کریں بدلا، اساں کنکاں وڈھیاں ہوئیاں نیں۔ تے جناب ملک مہر علی صاحب جی۔ کرنل خضر صاحب تہانوں مخاطب کر رہے نیں۔ کرنل دابو ٹانگا۔ کرنل صاحب، نظم میں ایہہ سنا کے میں غزل سنا دینا۔ اچھا، ٹھیک جی۔ میں ڈاکٹر صاحب اردو غزل دی فرمائش کر رہے نیں، اگر اجازت ہووے تے۔ اچھا جی، میں، ہاں۔ نہیں، کہاں کسی کی حمایت میں مارا جاؤں گا۔ کہاں کسی کی حمایت میں مارا جاؤں گا، میں کم شناس مروت میں مارا جاؤں گا۔ کہاں کسی کی حمایت میں مارا جاؤں گا، میں کم شناس مروت میں مارا جاؤں گا۔ میں مارا جاؤں گا پہلے کسی فسانے میں۔ میں مارا جاؤں گا پہلے کسی فسانے میں، پھر اس کے بعد حقیقت میں مارا جاؤں گا۔ میں مارا جاؤں گا پہلے کسی فسانے میں، پھر اس کے بعد حقیقت میں مارا جاؤں گا۔ میں ورغلایا ہوا لڑ رہا ہوں اپنے خلاف۔ میں ورغلایا ہوا لڑ رہا ہوں اپنے خلاف۔ میں اپنے شوقِ شہادت میں مارا جاؤں گا۔ نواز، میں ورغلایا ہوا لڑ رہا ہوں اپنے خلاف، میں اپنے شوقِ شہادت میں مارا جاؤں گا۔ میرا یہ خون میرے دشمنوں کے سر ہوگا۔ میرا یہ خون میرے دشمنوں کے سر ہوگا، میں دوستوں کی حراست میں مارا جاؤں گا۔ میں دوستوں کی حراست میں مارا جاؤں گا۔ میں چپ رہا تو مجھے مار دے گا میرا ضمیر۔ میں چپ رہا تو مجھے مار دے گا میرا ضمیر۔ گواہی دی تو عدالت میں مارا جاؤں گا۔ ناظر، بہت شکریہ۔ میں چپ رہا تو مجھے مار دے گا میرا ضمیر، گواہی دی تو عدالت میں مارا جاؤں گا۔ اور مجھے بتایا ہوا ہے میری چھٹی حس نے، مجھے بتایا ہوا ہے میری چھٹی حس نے، میں اپنے عہدِ خلافت میں مارا جاؤں گا۔ مجھے بتایا ہوا ہے میری چھٹی حس نے، میں اپنے عہدِ خلافت میں مارا جاؤں گا۔ مرا کوئی میرے ہاتھوں تو پھر بھی میں ہی مرا۔ مرا کوئی میرے ہاتھوں تو پھر بھی میں ہی مرا۔ طرح طرح کی وضاحت میں مارا جاؤں گا۔ طرح طرح کی وضاحت میں مارا جاؤں گا۔ اور شعر دیکھیے گا کہ عدو کی عارضی پسپائی میری فتح کہاں، عدو کی عارضی پسپائی میری فتح کہاں، میں شغلِ مالِ غنیمت میں مارا جاؤں گا۔ عدو کی عارضی پسپائی میری فتح کہاں، میں شغلِ مالِ غنیمت میں مارا جاؤں گا۔ اور نہیں مروں گا کسی جنگ میں یہ سوچ لیا، نہیں مروں گا کسی جنگ میں یہ سوچ لیا، میں اب کی بار محبت میں مارا جاؤں گا۔ بہت نوازش، بہت نوازش۔ میں اب کی بار محبت میں مارا جاؤں گا۔ تو کرنل صاحب دی فرمائش، دابو ٹانگا۔ کہ ہنجو ہاسے طفل دلاسے، کھلرے پئے سن آسے پاسے۔ ہاسے سارے وٹلے کیتے، ہنجو ہنج کے جھولی پائے۔ ہاواں دا اک ٹانگا کیتا، سالم ٹانگا۔ ہاسے سارے وٹلے کیتے، ہنجو ہنج کے جھولی پائے، ہاواں دا اک ٹانگا کیتا، سالم ٹانگا۔ ہنجو اگلی سیٹ تے دھر لئے۔ ہنجو اگلی سیٹ تے دھر لئے، ہاسے پچھلی سیٹ تے بہہ گئے۔ ہنجو اگلی سیٹ تے دھر لئے، ہاسے پچھلی سیٹ تے بہہ گئے۔ ڈگ پئے، ڈھہہ گئے، مگروں لہہ گئے۔ ہنجو پاراں صبر دا گھوڑا اج بے قابو کر چھڈیا اے، ٹانگا دابو کر چھڈیا۔ بہت مہربانی۔